میں انہوں امتاں نوں آکھاں دیو رسول اپنے نبی دی زندگی دا ریکارڈ کی موسیٰ علیہ السلام کرتے سی، کیویں سوندے سی، کیویں کھاندے سی، کیویں عبادت کرتے سی، کیویں وضو کھ بھی نہیں پتے، دو چار کہانیاں بیاہ موضے کیتے کوئی ریکارڈ نہیں ہو، خالی ہو چکے جس تو پتہ چلتا کہ اللہ دا کی فیصلہ کہ عارضی ہے، انہاں دی تعلیم نوں محفوظ رکھن دی لوڑ نہیں، کہدا بندوبست کراؤنا کہ انہاں دا ہر حرف لکھیا جاوے آ جانا آخری حادی، مگر دنیا صرف ایک نبی ہے جنہوں سینے تے ہاتھ مار کے تسی آکھ سکتے جے کہ جنہ پائی تے رسول اللہ دے زمانے پوچھنا سی اج پوچھ لا کہ حضور دے بڑے کی سی تے دادیاں نانیاں کی سی تے آپ دی زندگی کیویں گزری سی، تیرے سامنے اسی اپنے پیو دادے دا انہاں نہیں دس سکتے جنہ تینوں رسول اللہ دا دس گئے۔ اور بالکل مولانا منظور نعمانی رحمۃ اللہ علیہ دی گل میرے ذہن چ فرماؤندے اور مینوں دو چار پشتاں تو بعد پوچھنا تیرے بڑے دا نام کی سی، مینوں دا نہیں آوندا، مگر رسول اللہ دی ایک ہی پشتاں تے سارے نوں پتہ تھا کہ عدنان تک تے لوہے تے لکھ نا کہ اس تو گاں آدم علیہ السلام تک بھی لوگاں لکھی، کیوں اللہ نے ایک انسان دی زندگی نے انہاں محفوظ کیتا، رب نوں پتہ وجے ہونے دی پیراں دے نشان مٹ گئے تے رہبر کوئی نہیں پھر آؤنا، پھر دنیا اندھیریاں وچ ٹھوکر کھاؤ گی، کتھوں ہدایت لبو گی؟ نہیں، بالکل حضور پاک دی تعلیم اداں ہی محفوظ ہے، زندہ کہنا چاہیے کہ رسول اللہ بالکل اداں ہی سامنے ساڈے جویں اس ویلے لوگاں دے ویکھن، پھر ساڈی اپنی کم بختی اسی پڑھدی پئی، اللہ دے رسول دی تعلیم محفوظ ہے اور وہ دے نال وہ پڑھیاں محبت پیدا ہوئی، جدوں آپ دا جمال پڑھے، آپ دے کمال پڑھے، جس میدان دا کمال ہے وہ مسلے تے بیٹھ کے نہیں کمال دا مظاہرہ کیتا، بے کو حجرے چ بیٹھا ظاہر سی اس تو بڑا نرم دل سی، نہیں میدان جنگ سی اسی طرح اصول تے قائم ہے جویں مسلے دی حد سی، نماز پڑھاؤندے جائیں پتہ شریعت دی حد تو باہر نہیں ہونا، میدان جنگ جو اس تو باہر نہیں، جتھے نرمی دی ضرورت ہے اتنے نرمی ہے، پاویں دشمن سامنے آ گئے، جتھے سختی دی لوڑ سختی کی، یعنی آپ دی باغ ڈور اللہ دے قبضے چ ہے، رسول اللہ آپ نہیں ہل رہے اللہ چلا رہے، بڑے بڑے نازک مرلے آئے، اوکھے موقع بھی آئے، آپ نہیں ڈگم گئے، آخر جس دن فتح مکہ تے حبار ابن اسد پیش ہویا، کون سی نامراد، ہن اللہ انہوں معافی کرے، مگر وہ ظالم ہے جب رسول اللہ دی بڑی بچی حضرت زینب، رسول کریم علیہ السلام نے آکھیا ابو راس خامن جڑا سی وہ آپ دا داماد قید ہو گیا، آپ نے کہا چلو چلو رہا کرتے ہیں فدیہ لے کے، مگر ہن وعدہ ہی زینب نوں کر دیں، میری بچی بھیج دے، اتھے ہی سی مکے سوار کر کے اونٹنی تے اپنا بھرا نال کیتا، مکھیوں توڑ دیتا، یہ ظالم حبار جڑا مکھیوں باہر آ کے ملے، اور حضرت زینب دے نیزہ ماریا اور انہوں دے بچہ پیدا ہونے والا سی، نالے ڈگیاں نال بچہ گر گیا، یہ صدمے نال اس ظالم دے ہتھوں حضرت زینب دا انتقال ہوا، رسول کریم دے پیش ہوئے حضور چاہندے دنیاوی بندے ہوندے تے بوٹیاں اڑا دیں، انہاں ظالماں نے کی کیتا میرے نال میری اولاد نال، مگر آپ نے فرمایا نہیں، جے میرے بھرا یوسف علیہ السلام نے اپنے بھراؤں دے سارے ظلماں دے باوجود آکھیا سی نا جاؤ تانوں پھٹے منہ نہیں آکھنا، معاف لا تثریب علیکم اليوم، تانوں بھی کوئی پھٹکار نہیں، میں نہیں پوچھنا دسنا تسی کی کیتے، معاف کر دیں، اس پاروں اللہ دے رسول دی زندگی پڑھیے تے جویں کسے دے کول بیٹھنا خوشبو آندی، جڑا کوئی نہیں ملا پھل دی خوشبو کردی نہیں، آپ دی سیرت پڑھو گے پیدائش تو لے کے اس دنیا نوں چھڈن تک، پھر پتہ لگنا کہ وہ کس سونے دیاں گلاں سی کر رہے، نہ کوئی اینے جمال دا مالک ہے، جو ظاہری حسن ویکھیا وہ کیویں حضرت جابر بن سمران دا چاندنی رات سی، رسول اللہ نے اس سب سرخ جوڑا پہنیا سی، سوٹ ہی ایسا ایک چادر بھی اتنے سرخ سی، تھلے بھی دھاری دار تے چند 14 دا چمکدا سی، میں کدی چند نوں ویکھاں کدی حضور نوں ویکھاں، آندا رب دی قسم میرے ویکھنے رسول اللہ نال زیادہ سونے نظر، اس تو حسن ویکھو، کمال ویکھو، زہد اور تقوی ویکھو، اور خلق خدا نہ نیک سلوک اپنے زمانے دے لوگاں نوں دتا، ایک کافر آیا بڑا دشمن، رسول کریم علیہ السلام نے فرمایا دواں پہاڑاں دے درمیان جنیاں بکریاں لے جا، اینا دیتا انہوں وہ پہاڑ دے درمیان دواں پہاڑاں پریا سی میں دیتا، انہیں جا کے آکھیا گل سنو ایہو جی خیرات نبی تو سوا کون جمیا کرنا، ایک کدی بکری دیندا اجڑاں دے اجڑ دے اسلام دے آندا تجھے، اس تو حضور پاک دی سیرت جویں ابن تیمیہ